الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له سبحان اللہ ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان اللہ ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سبحان اللہ بندائے پروردگارم امت احمد نبی
دوست دار چار یارم تاب اولاد علی سبحان اللہ سبحان مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی سبحان اللہ سبحان اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم فخر بنی آدم رحمت دو عالم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم عارف کیف و کم شاہ والا حشم دافع رنج و غم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن پاک اللہ تعالیٰ دی لا ریب اور پاکیزہ کتاب دے اندر اہل اسلام نو اور اہل ایمان نو ایک عظیم الشان حکم دے نال سرفراز فرمایا گیا ہے سبحان اللہ سبحان یا ایھا الذین آمنو اے ایمان والیو اتقوا اللہ اللہ تعالیٰ دے کولوں ڈرو کیڑے ویلے ڈرو ہر ویلے ڈرو کتھے کتھے ڈرو ہر جگہ دے اوتے ڈرو سبحان اللہ سبحان ہر جگہ دے اوتے ڈرو تے ہر وقت ڈرو سبحان اللہ سبحان صبح بھی ڈرو شام نو بھی ڈرو دنے بھی ڈرو رات نو بھی ڈرو خلوت وچ بھی ڈرو جلوت وچ بھی ڈرو سبحان اللہ سبحان کلیاں بھی ڈرو تے دوست احباب دے وچ بھی ڈرو سبحان اللہ اپنے گھر ہوو پھر بھی ڈرو باہر ہوو تو پھر بھی ڈرو دیس وچ ہوو پھر بھی ڈرو پردیس وچ ہوو پھر بھی ڈرو سبحان اللہ مسجد وچ ہوو تے پھر بھی ڈرو بازار وچ ہوو پھر بھی ڈرو سبحان اللہ دفتر دے اندر ہوو پھر بھی ڈرو دکان تے ہوو پھر بھی ڈرو مکان تے ہوو پھر بھی ڈرو سبحان اللہ سبحان اللہ سیاست کردے ہوو پھر بھی ڈرو صدارت کردے ہوو پھر بھی ڈرو وزارت کردے ہوو پھر بھی ڈرو قیادت کردے ہوو پھر بھی ڈرو تجارت کردے ہوو تے پھر بھی ڈرو ہر ویلے ڈرو ہر جگہ دے اوتے ڈرو جدوں اللہ تعالیٰ دے کولوں اللہ دا بندہ ہر وقت ڈرے گا تے ہر جگہ تے ڈرے گا تے پھر حضرت داتا گنج بخش علی حجویری بن جاوے گا سبحان اللہ سبحان اللہ جدوں خدا دا بندہ اللہ تعالیٰ دے کولوں ہر ویلے ڈرے گا تے ہر جگہ تے ڈرے گا تے پھر حضرت بابا فرید الدین گنج شکر بن جاوے گا سبحان اللہ جدوں خدا دا بندہ خدا دے کولوں ہر ویلے ڈرے گا تے ہر جگہ تے ڈرے گا تے پھر حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ بن جاوے گا سبحان اللہ سبحان اللہ جدوں خدا دا بندہ خدا دے کولوں ہر ویلے ڈرے گا تے ہر جگہ تے ڈرے گا پھر حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی پیراں دا پیر بن جاوے گا سبحان اللہ جدوں خدا دا بندہ خدا دے کولوں ہر ویلے ڈرے گا تے ہر جگہ تے ڈرے گا نیک بن جاوے گا
متقی پرہیزگار بن جاوے گا، سبحان اللہ سبحان ولی بن جاوے گا، غوث بن جاوے گا، کتب بن جاوے گا، ابدال بن جاوے گا، خدا دا مقرب بندہ بن جاوے گا۔ اللہ سبحان اللہ تے جے خدا کولوں نہیں ڈرے گا تے ظاہر ہے انہیں مجرم بننا ہے، چور بن جائے گا، ڈاکو بن جائے گا، جھوٹا بن جائے گا، ریزن بن جاوے گا، اور اللہ دا بھی مجرم بنے گا، اللہ دے رسول دا بھی مجرم بنے گا، تے خدا دے بندیاں دا بھی مجرم بن جاوے گا۔ اس واسطے جرم دے کولوں بچ کے نیکی دا ارتکاب کر کے اللہ تعالیٰ دی ذات بابرکات دا قرب حاصل کرنا سبحان چاہیے۔ اللہ سبحان اللہ اتقوا اللہ، اللہ دے کولوں ڈرو تے ہر ویلے ڈرو تے ہر جگہ دے اوتے ڈرو۔ سبحان اللہ اگے دوسرا حکم اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَقُولُوا قَوْلًا سَدِيدًا، پھر سیدھی گل کرو۔ وَقُولُوا آکھو، قولاً گل، سدیدہ صحیح، بالکل سیدھی گل کرو، سبحان اللہ سبحان صاف گل کرو۔ عید تو مراد اکثر مفسرین کرام فرماندے نے قولو قولا سدیدہ تو مراد نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ شریف۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اے ایمان والےو، اللہ کو ڈرو تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حقیقت وچ صحیح امتی بن جاؤ۔ اللہ سبحان اللہ اے ایمان والےو، اللہ کو ڈرو تے اللہ تعالیٰ دی حقیقت وچ صحیح بندے بن جاؤ، سبحان اللہ سبحان یعنی خدا تعالیٰ نو صحیح معنیاں وچ ایک من لو تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی رسالت و نبوت نو صحیح معنیاں دے وچ من لو، یعنی لا الہ الا اللہ اگے ہوندا سارے نو محمد رسول اللہ پڑھ لو، اور اے کلمہ زبان نال نہیں بلکہ دل دے نال بھی پڑھ لو۔ اللہ سبحان اللہ اے کلمہ شریف او کلمہ شریف ہے جیڑا اگر کوئی کافر اپنے دل دے نال پڑھ لیندا ہے تے او بھی مسلمان ہو سبحان جائے۔ اللہ سبحان اللہ اے کلمہ طیب او کلمہ ہے اگر کوئی پلید پڑھدا ہے تے وہ پاک ہو جاندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ اگر اے کلمہ شریف اگر کوئی اپنی سچی گل کرن لگیا پڑھدا ہے، او بندہ جدے اوتے لوکی اعتبار نہیں کردے، او بندہ گل کرے جدے اوتے لوکی اعتماد نہیں کردے، اعتبار نہیں کردے، او لوکاں نو اپنے اوتے اعتبار کران دے واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے گل کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ بھائی جو میں گل کرن لگا وا سچی گل کرن لگا وا، حقیقی گل کرن لگا وا، اور میں بالکل ٹھیک تے سیدھی گل کرن لگا وا، اے دے وچ کوئی شک نہیں، اے دے وچ کوئی شبہ نہیں، اے دے وچ کوئی کسی قسم دا ول تے فریب نہیں اعتبار تے میں گل بعد کرنا وا، پہلے میں تانوں کلمہ پڑھ کے سنانا وا۔ سبحان اللہ سبحان اللہ بھائی لا الہ الا اللہ محمد رسول اللہ جو میں کہنا پیا حلفیہ طور تے حق کہنا پیا، سچ کہنا وا پیا۔ اس وقت بندہ کلمہ پڑھے تے لوکی دی گل دے اوتے اعتبار کر دے، او دے اوتے اعتبار کرن یا نہ کرن، بولو او دے اوتے اعتبار کرن یا نہ کرن، تے جدو کلمہ پڑھ کے گل کرے گا نا لوکی او دے اوتے اعتبار نہ کرن تے نہ کرن، لیکن اونے جڑا پڑھیا نا کلمہ شریف لوکی کلمے اوتے اعتبار کر دے، سبحان اللہ کلمے دے اوتے لوکی اعتبار کرتے ہیں۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور سی، ایک بندہ مر گیا، فوت ہو گیا، او دی تجہیز و تکفین کرن تو بعد او دی نماز جنازہ ادا کرن لگے، قبرستان لے جا کے صفا سدیاں ہو گئیاں، چار پائی اگے رکھی، اس دے اوتے میت پئی ہوئی ہے، کفن دتا ہویا وے، صفا بن گئیاں، جدوں او دے جنازے دے واسطے اگے امام صاحب ہوئے
ہاں یہ نیت بنن لگے سن، پہلی تکبیر آکھن لگے سن، ہویا کہ اس میت دے سینے دے کولوں کفن ہلن لگ پیا. لوکاں سمجھیا شاید مردہ زندہ ہو گیا. اپنا شک کڈن دے واسطے کچھ لوکی قریب آئے، قریب آ کے وہ کفن کھولیا، کفن کھول کے ویکھیا وہ گل وچ بڑا وڈا اژدہا سپ پیا ہوا. او دا خون چوسدا سی پیا تے گوشت کھاندا سی پیا، ڈنگ تے ڈنگ ماردا سی پیا. لوکاں نے اپنی میت نو بچان دے واسطے او دے اوتے حملہ کرن دا ارادہ کیتا، سپ نو مارن دا ارادہ کیتا تے سپ نو اللہ تعالیٰ نے قوت گویائی عطا کیتی. سپ بولیا، کہندا ہے او مینوں کیوں مار دیو پے؟ میں اپنے آپ اس بندے اوتے مسلط نہیں ہویا، عذاب دی شکل وچ مینوں خدا نے ادے اوتے مسلط کیتا ہوئے. نہیں اعتبار تے میں کلمہ پڑھ کے تانوں گل دسنا وا. اے دنیا اوتے کی کردا ہوندا سی؟ پہلے نمبر تے اے دنیا دے اوتے 5 وقت دی نماز نہیں سی پڑھدا ہوندا. نماز نہ پڑھن دا نتیجہ اے وے کہ خدا دی ذات بابرکات نے مینوں عذاب دی شکل وچ اے دے اوتے مسلط کر دیتا تے قیامت قائم ہون تک میں دے اوتے مسلط رہنا وے. دوسرے نمبر تے اے اپنے مال دی زکات نہیں سی دیندا ہوندا. اے دے اوتے خدا نے زکات فرض کیتی سی. اے بندہ صاحب نصاب سی، اے دے اوتے زکات فرض سی، اپنے مال دی زکات نہیں سی دیندا. یعنی نماز نہ پڑھ کے اللہ دا حق نہیں سی ادا کردا اور زکات نہ دے کے اے لوکاں دے حقوق پورے نہیں سی کردا. حقوق اللہ بھی نہیں سی پورے کردا تے حقوق العباد بھی نہیں سی پورے کردا. تے تیسرا جرم اے دے وچ اے پایا جاندا سی، جس وقت کوئی عالم دین، کوئی قرآن دا عالم، کوئی حدیث دا عالم، کوئی دین دا عالم اینوں کوئی دین دی، قرآن دی، حدیث دی، اللہ دی، رسول دی کوئی گل بات سناندا سی تے اے منہ موڑ کے دوجے پاسے تر جاندا سی. یعنی عالم دین دے کولوں قرآن دی دیاں گلاں سنن واسطے تیار نہیں سی ہوندا، اللہ دے رسول دیاں گلاں نہیں سی سندا، یعنی مسئلہ مسائل نہیں سی سندا. قرآن حدیث دیاں گلاں سننیاں، علماء دیاں گلاں سننیاں گوارا نہیں سی کردا. اے 3 جرماں دی وجہ تو خدا نے مینوں اے دے اوتے عذاب دی شکل وچ مسلط کر دیتا ہے. لوکاں نو گل بعد وچ دسی، نماز نہ پڑھن دا جرم بعد وچ دسیا، زکات نہ دین دا جرم بعد وچ دسیا، علماء دی گل نہ سنن دا جرم بعد وچ دسیا. سب تو پہلے سپ نے پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. سارے آکھو صلی اللہ، بولو بولو صلی اللہ علیہ وسلم. یعنی اگر سپ بھی بولے تے پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے اپنی صفائی تے اپنی سچائی بیان کردا، اپنی صداقت بیان کردا ہے. حالانکہ گل ساڈے واسطے قابل عبرت ہے. زکات نہ دین والیاں دے واسطے، نماز نہ پڑھن والیاں دے واسطے، علماء دی مجلس وچ نہ بیٹھن والیاں دے واسطے اے واقعہ بڑا حالانکہ عبرت ہے. لیکن یہ میں نتیجہ ہی راخت کرنا چاہنا تھا وہ اے سی کہ سپ نے نبی پاک نے صلاۃ والسلام دا کلمہ پڑھ کے اپنی صداقت، اپنی سچائی تے اپنی صفائی بیان کی. یعنی بندہ کسی اتنے اعتبار نہ کرے، وہ بندہ کلمہ پڑھتا ہے، کلمہ پڑھ کے اپنی یقین دیا نہیں کراتا ہے، اپنا اعتبار بناتا ہے. دیکھو بھائی لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کلمہ پڑھ کے گل پیا کرنا وا، صحیح گل پیا کرنا، سچی گل پیا کرنا وا. اے کلمہ وہ کلمہ ہے جڑا کافر بھی اپنے دل دے نال تے اپنی زبان نال پڑھدا ہے تے اللہ تعالیٰ انہوں بھی ایمان دی دولت نصیب فرما دے. اگر کوئی پلید پڑھدا ہے خدا تعالیٰ انہوں ظاہری تے باطنی طہارت و پاکیزگی عطا فرماندا ہے. تسی کڈے خوش نصیب ہو، تسی کڈے بھاگاں والے ہو، تسی کڈے مقدراں والے ہو. کسے نو آدم علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا ہے، کسے نو نوح علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا ہے، کسے نو شیس علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا ہے، کسے نو ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا ہے، کسے نو
اسماعیل علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا ہے, کسے نو موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا وے, کسے نو عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب ہویا وے. اسی کڈے خوش نصیب ہاں سانو اس نبی دا کلمہ پڑھنا نصیب ہویا وے جدا کلمہ 1,00,000 کئی ہزار نبی بھی پڑھ دے رہے ہیں. آکھو سبحان اللہ. اسی اس نبی دا کلمہ پڑھنے ہاں جس نبی دا کلمہ آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی بھی پڑھ دے رہے, سارے رسول بھی پڑھ دے رہے. یعنی قرآن پاک وچ تیسرے سپارے وچ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا, اگر کوئی پوچھے لو جی یہ کتنے لکھیا ہے کہ سارے نبیاں نے آخری نبی دا کلمہ پڑھیا, اٹھا کے دیکھو اللہ تبارک و تعالیٰ دا قرآن. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. اللہ رب العالمین دی ذات بابرکات نے سارے نبیاں رسولاں پیغمبراں دیاں روحاں نو جمع کیتا. اے میرے نبیو رسولو پیغمبرو جمع ہو جاؤ. سارے جمع ہو گئے. رب العالمین دی ذات بابرکات نے فرمایا اے نبیو رسولو تانوں عزتاں تے شاناں تے عظمتاں دواں. تسی جدوں اے عزتاں تے شاناں تے عظمتاں لے کے دنیا دے وچ جاؤ تواڈے وچوں کسے دی موجودگی وچ ثم جاءکم رسول, تواڈے ساریاں تو بعد میرا پیارا رسول آ جاوے جدے صدقے میں ساری کائنات بنائی ہے. تسی کی کرنا میں لا تؤمنن بہ, تسی او دے اوتے ایمان بھی لے آنا ہے ولا تنصرن تے نالے او دی مدد بھی کرنی ہے. نالے او دے اوتے ایمان بھی لے آنا ہے تے نالے او دی مدد بھی کرنی ہے. اسی تسی حضور علیہ الصلوۃ والسلام تے ایمان لے آندا ہے نا, لے آندا ہے نا, تے کی پڑھ کے لے آندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ. اسی کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام تے ایمان لے آندا ہے. اے جڑا کلمہ پڑھ کے اسی حضور علیہ الصلوۃ والسلام تے ایمان لے آندا ہے تے 14 صدیاں تو بعد ایمان لے آندا ہے. یہی کلمہ پڑھ کے روزے ازل دے اندر عالم ارواح دے وچ سارے نبیاں نے یہی کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام تے ایمان لے آندا سی. اسی تے کلمہ اج بھی پڑھنے ہیں نا, کوئی 14ویں صدی چ پڑھدا پیا, کوئی 15ویں صدی چ پڑھدا پیا, کوئی 13ویں صدی چ پڑھدا پیا, کوئی 12ویں صدی چ پڑھدا پیا, کوئی 11ویں صدی چ پڑھدا پیا, کوئی 10ویں صدی چ پڑھدا پیا, کوئی 9ویں صدی وچ, کوئی 8ویں وچ, کوئی 7ویں وچ, کوئی 6ویں وچ, کوئی 5ویں وچ, کوئی 4تھی وچ, کوئی 3سری وچ, کوئی 2سری وچ, کوئی پہلی صدی وچ کلمہ پڑھدا سی, پڑھدا ہے اور قیامت تک آن والے دنیا اتے پڑھتے رہن گے. لیکن اسی تسی مسلماناں نے حضور علیہ الصلوۃ والسلام دے غلاماں نے 1400 سال پہلے یا 1400 سال بعد یا قیامت تک آن والے کلمہ پڑھن گے. اللہ تعالیٰ دے نبی رسول پیغمبر او نے 1,00,000 تے کئی ہزار جنہاں نے لکھاں سال پہلے روزے ازل دے وچ تے عالم ارواح وچ میرے تے تیرے نبی دا کلمہ پڑھ کے ایمان لے آندا سی. کڈے خوش نصیب ہاں سی. سانو او کلمہ پڑھنا نصیب ہویا ہے جڑا کلمہ اللہ دے نبی پڑھتے رہے نے. سانو او کلمہ پڑھنا نصیب ہویا ہے جڑا کلمہ اللہ تعالیٰ دے رسول پڑھتے رہے. سانو او کلمہ پڑھنا نصیب ہویا وے جڑا کلمہ حضرت آدم علیہ السلام پڑھتے رہے. آکھو سبحان اللہ. سانو او کلمہ پڑھنا نصیب ہویا ہے جڑا کلمہ حضرت ابراہیم علیہ السلام پڑھتے رہے. اینو کی کیتا
اسی تسی سارے ٹھیک ہے او کلمہ پڑھنے آ جڑا کلمہ حضرت موسیٰ علیہ السلام نے پڑھیا، عیسیٰ علیہ السلام نے پڑھیا، سبحان اللہ سبحان تے انہاں سارے نبیاں نے یعنی قوماں نے نبیاں دا پڑھیا کلمہ پڑھیا تے نبیاں نے نبی دے نبی دا نبیاں نے نبی دا کلمہ پڑھیا تے سانو چاہیے اس کلمے دی لاج رکھی سبحان اللہ سبحان اللہ ہن لاج کنج رکھنی ہے اپنے آپ نو سر تو لے کے پیروں تک چیک کرو کیا اسی اپنی اکھاں نال اپنے ہتھاں نال اپنی زبان نال اپنے کناں نال اور اپنے پیراں نال کیڑا کیڑا عمل پہ کرنے کوئی ایسا عمل تے نہیں پہ کرتے قیامت والے دن ساڈے نبی دی شان چ کوئی فرق آ جائے دلی دی جامع مسجد ویکھن واسطے ایک مرتبہ انگریز آیا دلی دی جامع مسجد جڑی تاریخی مسجد وہ وزٹ کرنے واسطے ایک مرتبہ انگریز آیا ایک گیٹ وچوں جی انگریز وڑیا ایک جگہ تے جا کے بیٹھا اتنے بیٹھ کے کوئی ناشتہ وغیرہ کیتا کوئی چائے پیتی تے پی کے اٹھ کے نا وزٹ کردا کردا دوسرے گیٹ وچوں باہر نکل گیا وہ جڑا گیٹ دا چوکیدار سی نا مسلمان مسجد دا جڑا چوکیدار سی مسجد دا جڑا خادم سی مسجد دا جڑا پہرے دار سی انہیں ویکھیا کہ انگریز باہر نکل گیا واپس آیا ویکھیا کہ جتھے انگریز بیٹھا سی اوتھے ایک بٹوا پیا ہویا اوتھے ایک پرس پیا ہے انہیں بٹوا پھڑیا پھڑ کے کھولیا او دے وچوں ڈالر نکلے او دے وچوں ضروری کاغذات نکلے انہیں او بٹوا سیف کر لیا رکھ لیا سنبھال لیا ایک دن دو دن ایک ہفتہ دو ہفتے ایک مہینہ دو مہینے نہیں بلکہ 6 مہینے مسلمان نے اس انگریز دا بٹوا اپنے کول امانتن رکھیا امانتن امانت دے طور تے وہ بٹوا رکھیا دل چ نیت یہ سی میں نہیں انہوں استعمال کرنا یہ پاویں غیر مسلم دی چیز ہے تے امانت ہے نا پاویں انگریز دی چیز ہے لیکن ہے تے میرے کو امانت ہے نا میں نہیں انہوں استعمال کراں گا انہاں کہ کدی نہ کدی چلو انگریز دوبارہ آئے گا نا تے میں انہوں پیش کر دواں گا 6 مہینوں تو بعد انگریز پھر دوبارہ وزٹ کرنے واسطے آیا سیر و سیاحت کردا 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 دلی دی مسجد اندر پہنچیا تو اس چوکیدار نے اس انگریز دا بٹوا واپس کر دیتا صاحب جی تہاڈی امانت ہے میرے کول اخی کیڑی امانت ہے اخی آ امانت ہے اے تہاڈا بٹوا سی تسی اپنی پچھلی پاکٹ وچ پایا ہویا تے اٹھن لگے تہاڈے کولوں تھلے ڈگ پیا تہاڈا دھیان سی اگے تسی پیچھا مڑ کے ویکھیا کوئی نہ بیٹھے سو تے اٹھے تے پچھوں دی بٹوا تھلے ڈگ پیا جیب وچوں باہر نکل گئے تے میں امانتن تہاڈا بٹوا سنبھال کے رکھیا ہویا وے اے تہاڈا بٹوا اینے ایدے وچ ڈالر سن گن لو پورے نے گھٹ تے نہیں کتلے کاغذات وچوں کوئی کاغذ تے نہیں گھٹ انگریز کہندے نہ کاغذ گھٹ نے تے نہ ہی پیسے گھٹ نے اچھا تو میری امانت نو سنبھال کے رکھیا ہے چلو پیسیاں دی تے کوئی گل نہیں سی لیکن اے جڑے وچ کاغذات سن نا یہ میرے بہت ضروری کاغذات سن تے میں تینوں انعام دے طور تے $1000 انعام دینا وا مسلمان کہندے نا میں اگر نیکی کیتی ہے نا تے میں $1000 لین واسطے نیکی نہیں کیتی میں اگر یہ نیکی کیتی ہے تے اللہ دے رسول دی رضا حاصل کرنے واسطے کیتی اگر میں نیکی کیتی ہے تے اللہ رسول دی رضا حاصل کرنے واسطے کیتی ہے اور دوسری وجہ یہ سی جی وجہ تو میں تیری امانت سنبھال کے رکھی ہے وہ یہ سی وجہ کہ میں سوچیا قیامت دا دن ہوے گا
ਉੱਥੇ ਈਸਾ अलैहिस्सलाम ਵੀ ਹੋਣਗੇ ਤੇ ਸਾਡੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ सल्लल्लाहु अलैहि वसल्लम भी मकामे महमूद के उत्ते जलवा फरोज होणगे। मकामे महमूद, सुभान अल्लाह, मकामे महमूद वो मकाम है। असा अय्यबासक रब्बुका मकामम महमूदा। ऐ मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम, अन करीब तुहाडा रब तुहानू उस मकामे महमूद दे उत्ते सरफराज करेगा जिस मकाम दे अगे पिछे सज्जे खब्बे सारे तुहाडी सिफतो सना करनगे। मेरा नबी मकामे महमूद दे उत्ते सरफराज होवे। ईसा अलैहिस्सलाम सारियां उम्मतां दा जलूस लैके मेरे नबी दे कदमां विच हाज़र होण ते मैं ख्याल ये कीता तू है ईसा अलैहिस्सलाम दा उम्मती ते मैं वां ईसा अलैहिस्सलाम दे नबी दा उम्मती। तू ईसा अलैहिस्सलाम दा उम्मती है ते मैं नबियां दे नबी दा उम्मती हां। ते मेरे दिल च ख्याल आया क़यामत दा दिन होवे कितने तेरे नबी मेरे नबी दी बारगाह च मेरी शिकायत ना लान, कंप्लेन ना करन। या रसूल अल्लाह देखो मेरा एक उम्मती तुहाडी फलानी मस्जिद दे विच सैरो सियाहत ते विजिट करने वास्ते गया, ओदा बटवा थले डिग पिया ते तुहाडे उम्मती ने फड़ लिया ते वापस ना कीता। तुहाडे उम्मती ने मेरे उम्मती दी अमानत दे विच खयानत कीती है। क़यामत वाले दिन कितने ईसा अलैहिस्सलाम ए ना आखन मैं ते अपने नबी दी शान दा बोल बाला ते अपनी नबी दी इज्जत नूं वधाण दे वास्ते तेरी अमानत दे विच खयानत नहीं कीती बल्कि तेरी अमानत नूं अदा कीता। ऐवे कलमा पढ़न दा मकसद नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़न दा ऐवे मकसद कि कलमा पढ़िया जे ते कलमे दी भी लाज रखो ते कलमे वाले दी भी लाज रखो। कलमा पढ़िया जे ते नमाज भी पढ़ो, कलमा पढ़िया जे रोजा भी रखो, कलमा पढ़िया जे अगर तुसी साहिबे नसाब हो ते ज़कात भी अदा करो। अगर कलमा पढ़िया जे तुसी अगर साहिबे इस्तिताअत हो ते खाने काबे दा हज भी करो। अगर तुसी कलमा पढ़िया ते कलमे दे नाल लाइए ते तोड़ भी निभाओ ते कलमे दी लाज भी रखो। ये नहीं कि जुबान दे नाल ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ते काम ओ करने ने जिन्हां कोलों शैतान भी पनाह मंगदा वे। असी बड़े खुश नसीब हां सानू नबी पाक अलैहिस्सलाम जिहड़े नबियां दे भी नबी ने रसूलां दे भी रसूल ने उन्हां दा कलमा पढ़ना नसीब होया। हजरत इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह तआला अलैह आप अपनी किताब मुस्नद इमाम अहमद बिन हंबल दे अंदर एक हदीसे पाक दी रवायत नकल करते ने। हजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम खुतबा इरशाद फरमाते ने फजर दी नमाज तो बाद, जोहर दी नमाज तो बाद, असर दी नमाज तो बाद या मगरब दी नमाज तो बाद आप अगर खुतबा इरशाद फरमाते ने तो खुतबा इरशाद फरमांदियां सहाबा इकराम अबू बकर सिद्दीक उमरे फरूक उस्माने गनी मौला अली तलहा जुबैर साद बिन अबी वकास हजरत सईद बिन जुबैर हजरत अबू दर गफारी हजरत सुहैब रुमी सलमान फारसी नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा खुतबा समाअत फरमाउंदे ने। कैसा समा होगा, कैसी घड़ी होगी। हजूर अलैहिस्सलातु वस्सलाम बयान फरमाते होंगे तो सहाबा इकराम सुनते होंगे। हजूर अव्वल दियां आखिर दियां ज़ाहिर दियां बातन दियां खबरां इरशाद फरमाते होंगे तो सहाबा इकराम सुनते होंगे। कैसी गलबात, कैसा समा ते कैसी कैफियत होगी। एक दिन गुजरिया, 2 दिन गुजरे, 3 दिन गुजरे, 4 दिन गुजरे, 5 दिन गुजरे, 10 दिन गुजरे। यहूदी लड़का सी एक जिहदा तलक यहूदी मजहब दे नाल सी और रोजाना होंदा है अगे आउंदी उन्हें इजाजत नहीं, लेकिन जुतियां वाली थां दे उत्ते बैठ के मेरे ते तेरे नबी दियां गल्लां बातां सुनदा। जदों किसी दे दिल दी काया पलटनी होवे
تیرے تے میرے نبی دیاں سونیاں تے پیاریاں تے مٹھیاں مٹھیاں گلاں سندا ہوندا ہے جتیاں والی تھان دے اوتے بیٹھ کے. حضور دیاں گلاں باتاں انہوں بڑیاں سونیاں تے چنگیاں لگدیاں سن تے بڑیاں مٹھیاں لگدیاں سن. وہ جاندا جاندا پتہ کی کردا ہے حضور علیہ الصلوۃ والسلام جدوں چلدے نے نا وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جوڑے مبارک سیدھے کردا ہے. سبحان اللہ سبحان اللہ. جوڑے مبارک سیدھے کردا ہے. ایک دن 2 دن 3 دن 4 دن 5 دن کافی دنوں تک حضور علیہ الصلوۃ والسلام دے انہیں جوڑے سیدھے کیتے. اس تو بعد وہ آن دا سلسلہ بند ہو گیا. ایک دن نہ آیا 2 دن نہ آیا 3 دن نہ آیا 4 دن نہ آیا 5 دن 10 دن کنے دن نہ آیا. تے صحابہ کرام نے حضور دی بارگاہ چ عرض کی یا رسول اللہ وہ جڑا یہودی لڑکا ہوندا سی نا وہ بیمار ہو گیا. وہ بیمار ہو گیا قریب المرگ ہے وہ روح پرواز ہونا نہیں ہے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا چلو وہ پتہ لین چلیے. بھاویں یہودی سی پر چلیے وہ پتہ لین. حضور علیہ الصلوۃ والسلام دی اس مائی دا بھی پتہ لین گئے سن جڑی مائی میرے نبی دیاں زلفاں وچ کوڑا پاندی ہوندی. حضور علیہ الصلوۃ والسلام پتہ لین گئے سرانے والے پاسے جا کے کھلو گے تو پواندہ والے پاسے وہ یہودی لڑکے دا پیو کھلوتا ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا برفردار سنا. انہیں آخیا اے محمد تسی بہتر سمجھ دیو میری کفیت نو بس میرا آخری ویلا ہے میری روح پرواز ہونا نہیں ہے بس اے میرا حال ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا برفردار تو میریاں گلاں باتاں سندا رہے تے میریاں گلاں تینوں لگدیاں سن چنگیاں تے تو میری خدمت کردا رہے ہے میرے جوڑے سیدھے کردا رہے ہے میریاں جتیاں سیدھیاں کردا رہیا میں او جڑا تو میرے جوڑے سیدھے کردا ہوندا سی نا اج میں تینوں جوڑے سیدھے کرن دا انعام دین واسطے آیا ہوں. میں تینوں انعام دینا چاہنا وا. وہ یہودی لڑکا کہندا ہے اے محمد تسی مینوں کیڑا انعام دو گے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان میں تینوں انعام یہ دینا چاہنا وا کہ میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جا. میرا کلمہ پڑھ لے اے میری طرفوں تینوں انعام ہے کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا. وہ لڑکے نے اپنے پیو وال ویکھیا تے پیو وال ویکھ کے کہندا ابا میں تیرے والا دین رکھاں یا ایدا دین قبول کر لواں. تیرے والا دین رکھاں یا ایدا دین قبول کر لاں. پیو کہندا مینوں کی پوچھنا ہے اپنے دل کولوں پوچھ اپنے ضمیر کولوں فیصلہ کرا اپنے دل دا فیصلہ ویکھ کیڑا ہے. اینی دیر گزری حضور علیہ الصلوۃ والسلام نے پھر دوسری مرتبہ فرماتا تینوں میں انعام دینا چاہنا کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا. انہیں پھر اپنے پیو نے پوچھا ابا جی دسو میں کی کراں کہڑے پاسے جاواں. ایک پاسے تسی ہو ایک پاسے وہ وچ دیاں گلاں مینوں بڑیاں چنگیاں لگدیاں سن میں کی کراں. پیو نے پھر دوجی مرتبہ کیا مینوں نہ پوچھ اپنے دل کولوں پوچھ. اچھا تیجی مرتبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر فرما دیتا نوجوان میرا انعام ہے کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا. پھر انہیں تیجی مرتبہ اپنے پیو نے پوچھا ابا جی میں ہن کی کراں. پیو نے تیجی مرتبہ آکھیا اور میرا پترا لوکی تے اے دے قدماں وچ جا کے اے کلمہ پڑھدے نے نا اور تو کڈا خوش نصیب ہے تینوں گھر کلمہ پڑھان واسطے آ گیا ہے. سبحان اللہ کہہ رہے ہو. لوکی تے اے دے کول جا کے اے دے قدماں وچ جا کے حاضر ہو کے کلمہ پڑھدے نے اے دے معجزات ویکھ کے کلمہ پڑھدے نے اے دے کمالات ویکھ کے کلمہ پڑھدے نے. تو کڈا خوش نصیب ہے تینوں گھر کلمہ پڑھان واسطے آ گیا ہے. تے میرے وال نہ ویکھ تیرا دل کی کہندا ہے. اس آخیا میرا دل تے کردا بس کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تیجی مرتبہ فرمایا تے یہودی پڑھدا ہے لا الہ جنہوں آندا میرے کے اونچی آواز نال پڑھو لا یا اللہ اے کلمہ پڑھنا سانو مردے ویلے بھی نصیب فرما جڑا ہن پڑھدا ہے لا الا اللہ. اس کلمے دے راز نے آرے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا محمد پیارے نے پڑھو لا
सल्लल्लाहु अलैहि वसल्लम यहूदी दा पुत्र कलमा पढ़ के मुसलमान हो गया ते जदों कलमा उन्हें पढ़िया ते नाल ही उहदी रूह बर्बाद हो गई। सदके जावां उहदी मौत तो। जिंदगी च कोई नमाज नहीं पढ़ी, जिंदगी च कोई रोजा नहीं रखा। मतलब ये नहीं कि रोजा नहीं रखना चाहिए, नमाज नहीं पढ़नी चाहिए। मतलब ये कि कलमे की बरकत ते कलमे की फजीलत ये वे कि यहूदी दा पुत्र हजे हुणे ही मुसलमान होया वे ते हुणे ही उहदी मौत वाकई हो गई है। हुणे ही मुसलमान होया ते हुणे ही उहदी मौत वाकई हो गई है। ते नबी पाक अलैहिस्सलाम ने की फरमाया? हजरत इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह फरमाते ने, नाले बाहर जा रहे सन, दरवाजे की तरफ जांदियां जांदियां आपने फरमाया, शुक्र है उस परवरदिगारे आलम दी ज़ाते बाबरकात दा जिन्ने मेरे वसीले दे नाल, मेरी वजह तो मेरे वसीले दे नाल इस यहूदी दे लड़के नू जहन्नम दे अग दे अज़ाब दे विचों कढ के जन्नत दे बागां विच दाखिल फरमा छड़िया। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, बी अखराजाहू बी, उस परवरदिगारे आलम दा शुक्र है कि जिन्ने खारिज कीता इनू भी मेरी वजह तो, मेरे वसीले दे नाल, मेरे तवसल दे नाल, मेरे वास्ते दे नाल जिन्ने इनू जहन्नम चो बाहर कढ के ते जन्नत दे विच दाखिल फरमा दिता। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने खुद फरमाया, मेरे वसीले दे नाल इनू अल्लाह ताला ने जन्नत दियां बहारां अता फरमा दित्तियां। मतलब मेरा ये गल करन दा, असी पढ़िया वे ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, लेकिन कभी गौर किया है इस कलमे की हकीकत की है? इस कलमे दे बारे सानू की करना चाहिए? इस कलमे की हकीकत एवे कि इस कलमे दे नाल लाइए ना तो तोड़ निभाओ। ये नहीं कि निरा कलमा पढ़ लिया ते बस बाकी अल्लाह अल्लाह दे खैर सल्ला। नमाज भी पढ़ो, रोजा भी रखो। अल्लाह ताला ने कुरान पाक में इरशाद फरमाया, या अय्युहल्लज़ीना आमनू दुखुलू फिस्सिल्मी काफा, ईमान वालिओ जे कलमा पढ़िया है तो मुकम्मल तौर पर इस्लाम दे विच दाखिल हो जाओ। ते वला तत्ताबिऊ खुतवाते शैतान, शैतान दे कदमां दी पैरवी ना करो, शैतान दी इत्तबा ना करो। कादे वास्ते? इन्नहू लकुम अदुव्वुम मुबीन, तुहाडा खुल्लम खुल्ला दुश्मन है। दुश्मन दे पीछे ना लगो, ये दुश्मन तुहाडा दुश्मन है। शैतान तुहाडा बोलो की है, बोलो बोलो, शैतान तुहाडा की है? छड़ रा शैतान बेदीने दा, छड़ रा शैतान बेदीने दा, संग छड़ दे नफस कमीने दा, संग छड़ दे नफस कमीने दा, फड़ रा सरकार मदीने दा, पढ़ो ला इलाहा ला, पढ़ो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। जिहड़ा कलमा सी पढ़िया वे वो कलमा भी बड़ा सोहना है, ते जिहदा कलमा पढ़िया वे ना वो कलमे वाला भी बड़ा सोहना है। बोलो, साडी ते निस्बत ही सोहणिया दे नाल है। जिहड़ी किताब असीं पढ़ने आ किताब भी बड़ी सोहनी है, जिहड़ा कलमा असीं पढ़ने आ कलमा भी बड़ा सोहना है, ते जिहदा कलमा पढ़ने आ वो सोहणिया नालों भी सोहना है, ते जिहदे असीं बनदे आ वो साडा रब भी सोहना है। ते माशाअल्लाह अल्लाह ताला दे फजलो करम दे नाल जिस मस्जिद दे विच बैठ के असीं जुमा पढ़ रहे हां, वो मस्जिद विच बैठ के देखो सामने दीवार भी बड़ी सोहनी है। जज़ाकल्लाह। माशाअल्लाह तुसीं सामने देख रहे हो काम जिहड़ा ना बिल्कुल सामने वाला एंड दे उत्ते पहुंच रहा है। ते तुहाडी खिदमत मैं पिछले जुमे एक गुजारिश की सी, शायद तुहानूं याद है या नहीं याद, पिछले जुमे ऐलान किया कि अगले जुमे तक 16,000 रुपए की जरूरत है, जिहदी मस्जिद की अदायगी करनी है। 16,000 रुपए की जरूरत है, जिहदे विचों माशाअल्लाह पिछले जुमे तकरीबन तुसीं 6,000 रुपया जमा किया सी। पिछले जुमे 6,000 रुपया जमा हो गया सी। ते मेरे दोस्त बुजुर्ग नौजवान अपनी नेक कमाई दे विचों
حلال دی کمائی تے نیک کمائی دے وچوں جنہاں نے پچھلے جمعے خدمت کیتی سی وہ بھی تھوڑی کرو یا بہت ہی، یا جنہاں نہیں سی کیتی او اپنا ذوق شوق ماشاءاللہ جزاک اللہ تعالیٰ جزاک انہاں اپنا شوق ذوق دا مظاہرہ کردے ہوئے پاویں تھوڑی کرو تے پاویں بہتی کرو تے پاویں 10 روپے دیو تے پاویں 50 روپے دیو پاویں 100 روپے تے پاویں 1000 جننے میں دو، سارے حضرات مل جل کے مسجد کی خدمت کرو، خدا تعالیٰ سارے نو مدینے شریف دی حاضری نصیب فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ لاؤ نالے اٹھو تو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، جامع مسجد قمر الاسلام زندہ باد، ماشاء اللہ سبحان اللہ جزاک اللہ ماشاء اللہ آؤ جلدی آؤ ماشاء اللہ جزاک اللہ جزاک اللہ شکریہ ماشاء اللہ گھر رب دا حصہ سب دا فاستبقوا الخیرات نیکیاں وچ زیادہ تو زیادہ پہل کرو ماشاء اللہ جزاک اللہ جی ماشاء اللہ شکریہ جزاک اللہ بابے علی ماشاء اللہ بابا جی زندہ باد زندہ سبحان اللہ شکریہ جی ماشاء اللہ اللہ پاک تمہیں جزا عطا فرمائے دعا جہانوں وچ برکتاں عطا فرمائے وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین